عقیدہ ہے پیارا حیات النبی دا تے چتروڑی فتنہ ہے 14 صدی دا عقیدہ ہے پیارا حیات النبی دا تے چتروڑی فتنہ ہے 14 صدی دا رہا ہے عقیدہ اے امت سجیدہ تے چتروڑی فتنہ ہے 14 صدی دا عقیدہ اے پیارا حیات النبی دا تے چتروڑی فتنہ ہے 14 صدی دا قبر وچ ہے زندہ نبی اے حدیث قبر وچ ہے زندہ نبی اے حدیث جڑا نہیں منے دا لعین خبیث نبوت دا فرمان نور اکھیں دا چتروڑی فتنہ ہے 14 صدی دا عقیدہ ہے پیارا حیات النبی دا تے چتروڑی فتنہ ہے 14 صدی دا منے دوں محمد دے روزے کو جنت منے دوں محمد دے روزے کو جنت ہے عرش الہی تو ود جیندی عظمت اے روزے کو اندھا نی جنت منے دا اے روزے کو اندھا نی جنت منے دا تے چتروڑی فتنہ ہے 14 صدی دا نبی کو ولا کی مردہ اے آہدے کیا جنت دے وچ کوئی مردہ بھی رہندے این گستاخ دا نہیں عقل کم کریں دا تے چتروڑی فتنہ ہے 14 صدی دا نبی پاک روزے تے سن دے کلام نبی پاک روزے تے سن دے سلام ایویں اہل سنت دے لکھ گئے امام نبی پاک روزے تے سن دے سلام ایویں اہل سنت دے لکھ گئے امام جے اتھو پڑھو تاں فرشتہ پجیندا عقیدہ ہے پیارا حیات النبی دا کتاب المہند لکھی اہل دیوبند وہ ہے دیوبندی جیڑا ایندا پابند جیندا سنتے اے نہ ہے بوتھی سجیندا اور میرا دعویٰ ہے حضرت میں نے کو قادیانی ثابت کرساں جے چیلنج قبول کرن دا 7واں سال ہے میرے چیلنج نو بھائی دے بدل اے قادیانی ہے منکر قرآن قادیانی کافر ٹرائل فتوے کوئی آوے کدہیں آوے ڈاڈا مولوی کتھے آوے فقیر کو کل ہے اے قرآن پڑھتے جو مطلب دسیں دے نہ اج تائیں او کوئی مفسر لکھیں دے یہ کم قادیانی دا نہیں بے شک اے اپنے سوا سب کو مشرک سمجھدا تے چتروڑی فتنہ ہے 14 صدی دا حضرت میں چیلنج دے تھک گیا انہیں قبول نہیں کیتا 2009 کو لگا پیا اے چیلنج میڈا ایک حوالہ تو دے دے اے چیلنج میڈا ایک حوالہ تو دے دے دساتے کو 10 لکھ تو ثابت کریں دے تو راہ سے کمانا انہیں چک چٹیں دا چتروڑی فتنہ ہے 14 صدی نبی تے نبی وچ خدا رکھا فرق تلک رسول فضل بعض اللہ بعض نبی تے نبی وچ خدا رکھا فرق برابر جے سمجھے تا ایمان غر کے نہیں فرق امت نبی وچ کریں دا اگڑا تے چتروڑی فتنہ ہے 14 صدی دا متا تو انہیں دی عبادت پہ دیکھیں اے ڈاڑھیاں تے پٹکے تے تلاوت پہ دیکھیں متا تو انہیں دی عبادت پہ دیکھیں اے ڈاڑھیاں تے پٹکے سخاوت پہ دیکھیں ودے سادے لوگیں کو گمراہ کریں دا اے چتروڑی فتنہ ہے 14 صدی دا بھولایا انہیں دی تے کو منہ دی نرمی مگر دل دے وچ بغض کینے دی گرمی ولییں دے نہتے کیوں ہے منہ وٹیں دا دکھا لے دی خاطر کریں دن اے بیت دکھالے دی خاطر کریں دن اے بیت بزرگیں دے کم کو سمجھ دن اے بدت ذکر بالجار کو بدت بیت کو بدت آخ دن سدھردہ عمل وچ اے کیوں نہیں دکھیندا تے چتروڑی فتنہ ہے 14 صدی دا بزرگ اے مطلب دی جاتے وڈے با ادب ہیں مگر بے بزرگیں دے کیوں بے ادب ہیں ہے لازم ادب کرنا ہر ایک ولی دا چتروڑی فتنہ ہے 14 صدی دا بزرگیں دا نا بس اے چپیں تونیے ادب چال ڈٹھی نہ کہیں اج تھونیے بزرگیں دے نا تے ہے مطلب تریں دا تے چتروڑی فتنہ ہے 14 صدی دا
یہ 1996 میں حضرت شیخ سرفراز رحمۃ اللہ علیہ میرے استاد ہیں، حضرت کو میں سنا آیا ہوں، حضرت کو فارسی اپنا سرے کی گھر سمجھ دی، بس میں ترجمہ کیا نام حضرت کھیل پم گیا ہر مصرے تھے آخری مصرے حضرت نے بڑی دوئی لیتے ہیں. سنو جو آسن تیری زندگی سرفراز کامیابی، تو حضرت نے یہاں یہ طلب تو بن گیا. جو آسن تیری زندگی سرفراز عقیدہ حیات النبی دا اراز، جو آسن تیری زندگی سرفراز عقیدہ حیات النبی دا اراز، خدا فیض دکھتا ہے عشق نبی دا، عقیدہ ہے پیارا حیات النبی دا، تے چتروڑی فتنہ ہے 14 صدی دا. فیصلہ نہیں منے دا کتاب ربی دا، فیصلہ نہیں منے دا کتاب ربی دا، وحیاتی منکر وفات النبی دا، وحیاتی منکر وفات النبی دا. فیصلہ نہیں منے دا کتاب ربی دا، وحیاتی منکر وفات النبی دا. دنیا والی نہیں برزخ والی حیات، او جنت چے زندہ محمد دی ذات، جنت چے زندہ محمد دی ذات. اے ہو عقیدہ ہر سچے امتی دا، وحیاتی منکر وفات النبی دا، وحیاتی منکر وفات النبی دا. ہاں صدیق اکبر دا جو اعلان، امی عائشہ دا جو سچا فرمان، امی عائشہ دا جو سچا فرمان. نہیں منے دا ایک عذاب 14ویں صدی دا، نہیں منے دا ایک عذاب 14ویں صدی دا، وحیاتی منکر وفات النبی دا، وحیاتی منکر وفات النبی دا. حقیقی جنت دے وچ کوئی بھی مر نہیں سکدا، وہ مشرک تے کافر جنت وڑ نہیں سکدا، مشرک تے کافر جنت وڑ نہیں سکدا. اس بدعتی دا کیوں نہیں عقل کم کریندا، وحیاتی منکر وفات النبی دا، وحیاتی منکر وفات النبی دا. نہ دس دی حدیث نہ دس دا قرآن، المحمد رسالے تے اس دا ایمان، المحمد رسالے تے اس دا ایمان. قرآن دے مقابل رسالے وکھیندا، قرآن دے مقابل رسالے وکھیندا، وحیاتی منکر وفات النبی دا. فیصلہ نہیں منیندا کتاب ربی دا، وحیاتی منکر وفات النبی دا. اے قرآن و حدیث دے نیڑے نہ آوے، قرآن و حدیث دے نیڑے نہ آوے، شیعہ دیا گھڑیاں رے ویتا سناوے، شیعہ دیا گھڑیاں رے ویتا سناوے. ابن مروان جے راویاں کو منیندا، ابن مروان جے راویاں کو منیندا، وحیاتی منکر وفات النبی دا، وحیاتی منکر وفات النبی دا، وحیاتی منکر وفات النبی دا. ہے پگڑی وڈی سر عقل تو ہے خالی، او دلیل جے کوئی نہیں تیوں دے دے گالی، ہاں دلیل جے کوئی نہیں تیوں دے دے گالی. علماء حق نو پلو تے کڑھیندا، علماء حق نو پلو تے کڑھیندا، وحیاتی منکر وفات النبی دا. فیصلہ نہیں منیندا کتاب ربی دا، وحیاتی منکر وفات النبی دا. اور یہ مولوی صاحب کہہ رہے ہیں اپنے سے بیہودہ نظم میں کہ میں نے چیلنج کیا تھا، غالباً یہ 2009 کی بات کر رہے ہیں کہ تب سے آج تک کسی نے جو ہے وہ جواب نہیں دیا. تو میں گزارش کرتا ہوں کہ آپ انعام کی بات کر رہے ہیں، مناظرہ تو بہت دور کی بات ہے، اس نظم سے پتہ چل رہا ہے کہ آپ کتنے پانی میں ہیں. بس میں ایک چھوٹی سی گزارش کرتا ہوں کہ آپ ہمارے کسی اشاعت و توحید و سنت کے عالم کے پاس صرف 5 منٹ بیٹھ جائیں، ہم اس کا بھی آپ کو انعام دیں گے. مناظرہ تو بہت دور کی بات ہے، توجہ کیجیے گا.
وحیاتی منکر وفات النبی دا زہر دا پیالہ پی کے مرتے سجدہ کسی شاتی عالم دا سامنا نہیں کر سکدا کسی شاتی عالم دا سامنا کر نہیں سکدا بند کمرے چ بہ کے ہے چبلا مریندا بند کمرے چ بہ کے ہے چبلا مریندا وحیاتی منکر وفات النبی دا وحیاتی منکر وفات النبی دا جڑے کہندے نے سن دے آقا سلام کفر والے فتوے اونا دے نام ہے کفر والے فتوے اونا دے نام ہے اے فرمان پڑھ حضرت گنگوہی دا اے فرمان پڑھ حضرت گنگوہی دا وحیاتی منکر وفات النبی دا وحیاتی منکر وفات النبی دا علامانو کہندے تو جھلیا چتروڑی او تیرے جیاں دی علامہ صحیح گردن مروڑی تیرے جیاں دی علامہ صحیح گردن مروڑی جیدا نام سن کے ہے بوتھی سو جیندا جیدا نام سن کے ہے بوتھی سو جیندا وحیاتی منکر وفات النبی دا وحیاتی منکر وفات النبی دا اشاعت و توحید دا ادنا سپاہی میں توحید و سنت دادائی میں توحید و سنت دادائی میں پابند قرآن اور حدیث نبی دا میں پابند قرآن اور حدیث نبی دا وحیاتی منکر وفات النبی دا وحیاتی منکر وفات النبی دا